الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور تیرے رب نے فیصلہ کر دیتا ہے عبادت ہوئے گی تے صرف عرش والے رب دی ہوئے گی اور والدین دے نال حسن سلوک کرے اجے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے ہے انگنت لا تعداد بے شمار درختاں دے پتیاں تو زیادہ ریت دے ذرات نالو زیادہ درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے صاحبو اور عزیز ساتھیو آج دی محفل مصطفیٰ بسلسلہ شان ماں دے حوالے نال انعقاد پذیر ہے اس کائنات دے اندر اللہ رب العالمین نے 1,24,000 انبیاء رسول پیغمبر مبعوث فرمائے نے، اور سب تو آخر
میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے کے آئے ہیں، لیکن اللہ نے بھیجیا سب تو آخر وچے، لیکن مقام اور مرتبہ اللہ نے سب نالو زیادہ اچھا بنایا تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ دا بنایا۔ آپ دی عظمت، آپ دی شان اللہ رب العالمین نے قرآن پاک دے ہر سپارے دے اندر، قرآن پاک دے 30 پارے نے تے 30 پاریاں دے اندر ذکر ملدا ہے، شان ملدا ہے تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ملدا ہے۔ آپ دی شان، آپ دا مقام سب نالو زیادہ ہے، اور میرے نبی دی تے شان اتنی زیادہ ہے وے کہ کوئی بندہ نبی دا نام سن کے درود پڑھے اللہ 10 رحمتاں دا نزول فرما دیندا ہے۔ نبی پاک دا نام سن کے ایک واری درود پڑھے اللہ 10 نیکیاں عطا کر دیندا ہے، 10 گناہ معاف کر دیندا ہے۔ حضرات اتنی عظمت، اتنی شان اس نبی پاک علیہ السلام دی ہے وے۔ آؤ پھر میں اسے لئے ابتدا دے اندر ہی اپنے نبی دی شان نو بیان کرنا چاہنا، تے میں تو آڈے سامنے بس چند منٹی گفتگو کرنی ہے۔ پہلے شان مصطفیٰ، پھر شان ماں باپ دے والے نہ چند ایک باتاں کرانگا، اور اپنی بات ختم کر کے تو آڈے اور مولانا ناصر مدنی صاحب حافظہ اللہ دے درمیان دے اندر زیادہ وقت، زیادہ دیر حائل نہیں رہاں گا۔ آؤ آقا علیہ السلام دی ذرا شان اس انداز نال بیان کرنا چاہنا کہ میرے تو آڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے میرے آقا دے چہرے دا ذکر آیا ہے۔ اللہ رب العالمین قرآن بنا کے نازل فرماندے نے وَالضُّحَىٰ، چہرے دا ذکر آیا، اللہ نے قرآن بنا کے نازل فرمایا۔ زلفاں دا ذکر آیا، اللہ فرماندے نے وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ، میں صدقے جاواں میرے آقا علیہ السلام دے سینہ پاک دا ذکر آیا، اللہ فرماندے نے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ اس نبی دے دندہ دا ذکر آئے، رب قرآن بنا کے نازل کر دے۔ میرے پیغمبر دے ہتھاں دا ذکر آئے، اللہ قرآن بنا کے نازل کر دے۔ میرے پیغمبر دے پیراں دا ذکر آئے، اللہ قرآن بنا کے نازل کر دے۔ اور اس نبی دی شان عظمت دے کیا کہنے، اور جدے جسم دی باری آئے اللہ فرماندہ لَأَمْرُ کا، سونے تیرے جسم دی منو قسم ہے اللہ اللہ۔ اور ایسے لیتے میں کہا کرنا، آؤ ذرا غور نال پیار نال محبت نہ سنے آ جائے، اے سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے۔ اللہ نے جیسا نبی سانو عطا کیتا، کائنات دے رب دی قسم اٹھا کے کہنا اللہ نے ایسا نبی کائنات دے اندر نہ بھیجیا نہ آئے گا نہ قیامت تک آ سکتا ہے۔ اے سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے، نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے۔ اے اسی آپ تے ماڑے ہاں، نسبت نو میری ویکھو
اور جیدے وال ہے میری نسبت اوتے فلکاں دا پرونا ہے سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے سونا انگلی جہلاندا ہے پیا چن توڑ گراندا ہے سوہ رب دیو چن فلکی سوہ رب دیو چن فلکی قدماں دے وچ آیا ہے سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے آؤ پھر مل کے اس نبی تے درود پڑھیے اللہ ذوالجلال دی قسمیں تو نبی تے ایک بار درود پڑھے گا اللہ 10 رحمتاں عطا فرمائے گا اللہ 10 نیکیاں عطا کرے گا اس نبی تے درود پڑھن دے نال اللہ 10 تیرے گناہ بھی معاف کر دے گا رب قرآن اندر اعلان فرما رہے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اور لوگوں رب بھی درود پڑھ دے اللہ دے فرشتے بھی نبی تے درود و سلام پڑھ دینے تسی بھی اس نبی تے درود پڑھیا کرو نا آقا تے جو درود سلام پڑھے گا آؤ آج آقا تے درود و سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے اوہ اس نبی تے درود پڑھیا کرو صبح بھی شام بھی دوپہر بھی ہر وقت ہی اس نبی تے درود پڑھنا نام آؤ آج آقا تے درود و سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھے درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہراں مل گئیاں بار کہ اس نبی دی شان و عظمت بڑی بلند ہے انہا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا آج دیئے محفل میرے بھائی چودھری محمد رفیق صاحب چودھری محمد حنیف صاحب اونا دے والد حاجی احمد علی صاحب نے منعقد کیتی ہے آؤ مل کے ایک دعا کریے اللہ جدی اس محفل دی برکت دی وجہ تو اللہ پاک پائی رفیق صاحب دے چودھری حنیف صاحب دی والدہ نو اللہ جنت دے اندر جگہ عطا فرما دے سارے کہو آمین سارے کہو جے آواز نہیں آئی تو اڈی اچھی کہو آمین ماشاءاللہ اے آمین اچھی کہو اے دا مطلب ہے اللہ قبول فرما لے میں دعا کر رہے ہیں اللہ ساڑھے وچو جنہ دیاں پیاریاں ماواں ٹر گئیاں نے اللہ سبنا نو جنت اندر جگہ عطا فرما اور جنہیں ساڑھے وچو کسے دا باپ فوت ہو گیا ہے اے میرے پائی ابو بکر صاحب انہ دے والد فوت ہوئے نے حافظ محمد رضوان صاحب محمدی انہ دے والد فوت ہوئے نے میری دعا ہے وے اللہ جنہ دے ماں باپ فوت ہوئے نے اللہ کروٹ کروٹ جنت اندر جگہ عطا فرمائے حضرات ماں باپ بہت بڑی نعمت ہے وے ماں باپ دے نال احسان کرنا ہے پلائی کرنی ہے ماں باپ دے اگے بولنا نہیں اف تک نہیں کہنا اللہ فرماندے نے ربی ارحمہم کما ربیانی صغیرا اپنے ماپیاں دے نال احسان کرنا ہے پلائی کرنی ہے اگر ماپے فوت ہو جاننا اللہ دے سامنے ہاتھ پلایا کرنا ربی ارحمہما کما ربیانی صغیرا اللہ جویں میرے ماپیاں نے سانو پالے ہے پوسے ہے جوان کیتا ہے تعلیم دلوائی
ہے اللہ جویں بچپن دے اندر نا انہاں نے ساڈے اتے رحم کیتا نا اللہ تو بھی انہاں اتے رحم فرما تیرے کول پہنچ گئے نے نا حضرات ماں جڑی نا میرے آقا نے 3 مرتبہ فرمایا ماں جنت ہے وے ماں دیاں پیرا تھلے جنت ہے وے ماں نال احسان کرنا ہے ماں نال احسان کرنا ہے ایک مرتبہ فرمایا باپ نال بھی احسان تے پلاہی کرنی ہے اے دا مطلب نہیں کہ بابیاں دا مقام کٹ گیا ہے چٹے چٹے والیاں دا مقام کٹ گیا ہے آؤ میں نبی پاک دا فرمان تواڈے سامنے رکھا اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جیڑا باپ ہے نا یہ جنت دا درمیانی دروازہ ہے وے آ جیڑے بابے بیٹھے نے نا چڑکیا نہ کرو آ چٹے والا آلیاں نہ لڑیا نہ کرو انہاں دی بڑی قدر ہے وے باپ دی عزت کریا کر باپ دا احترام کریا کر اللہ سل جلال دی قسمیں میں تے ویکھیا نا اگر باپ فوت ہو جائے نکے نکے بچے آج جتیاں پالش کر دے نظر آؤندے نے باپ فوت ہو جائے نا ہوٹلاں تے کم کر دے نظر آؤندے نے باپ دنیا تو چلا جائے نا اللہ دی قسمیں عیشاں ختم ہو جاندیاں نے بندہ عیش کردہ تے صرف باپ دے سر تے ہی کردہ باپ دنیا تو چلا جائے نا پھر پتہ لگ دے اس باپ دا مقام کی ہے اس باپ دا شان کی ہے مقام کی ہے اس باپ نو چڑکیاں نہ کر اس باپ نو تنگ نہ کرے کرنا اللہ اللہ اے بابے تیرے واسطے رحمت دیاں دعاواں کر دینے اے باپ تیرے واسطے شفقت دیاں دعاواں کر دینے نا آویک لینا اللہ نے تے قرآن اندر دس دیتا ہے اگر تیرا باپ کافر بھی ہوئے نا کافر بھی ہوئے نا اگر تینو چڑک دائیے تے دیاں چڑکاں بھی سہل ہے باپ کافر بھی ہوئے نا او دے سامنے پھر بھی اچھا نہیں بولنا او دی پھر بھی گستاخی نہیں کرنی اپنے باپ دا مقام تے شان ویکھ لینا ایک پاسے بیٹا ہے اللہ دا نبی ہے ایک پاسے باپ حاضر ہے میرے پیارے خلیل اللہ علیہ السلام کی آندے نے باپ نال گل کر رہے ہیں یا آباتی لما تعبدو ما لا یسمہو ولا یبصر ولا یغنی عنک شیئا انداز ویکھ لے قرآن نے دسیا اپنے باپ نو ابا جی کہہ کے بلانے باپ نو ابو جی کہہ کے بلانے پر آج معاشرہ ہی بگڑ گیا نوجوان جوانی اندر پہنچ دے آندہ ایک کیڑا میرا باپ ہے باپ بڑا ہو جائے نا تے باپ نو چڑکنے ہیں 4 بندے کٹھے ہوئے ان یار دوست برادری دے باپ وچ بول پہ کوئی گل کر دے جوان آندہ بابا چپ کر تینوں کی پتا ہے تینوں کیڑی عقل ہے وے تینوں کیڑی سوچ بوجھ رہ گئی ہے تو بوڑھا ہو گیا ہے لیکن یار پوچھو نہ بابیاں کو لو جنہ دے دل تے بات گزر دی ہے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا آکے عرضہ کردہ سونے آپ میرا باپ جیڑا نا وہ میرے چوری پیسے چک لیندہ میری جیب وچو میرے پیسے کڑ لیندہ اللہ اللہ میرے آقا مدنی کریم دے کولنا میرے آقا علیہ الصلاۃ والسلام دے کول آکی عرضہ کردہ سونے آپ میرا باپ جیڑا میرے پیسے چک لیندہ خرچ کر لیندہ میرے آقا نے فرمایا جا کی دے باپ نو بلا کے لے آنا ایک صحابی رسول جاندہ جا کے نان لے تینو اللہ دے نبی نے بلایا سونے مدنی کریم نے بلایا اللہ اللہ آندہ گل کیے
दसदा तेरे बाप तेरे बेटे ने ना तेरे बारे नबी नू शिकायतां कर दित्तियां ने। ओ नबी जिदे बारे कुरान आंदा वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन, जो सारे जहान वास्ते ही रहमत बन के आया, रहमतुल लिल आलमीन बन के आया। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा इस सहाबी दे बाप नू बुला के ले आंदा। तवज्जो रखिया जे बस बात खत्म करन लगे आ वेख लेना बाप है, बाप आया ना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम पूछदे ने, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने पूछया, नाल ही जिब्राइल अमीन भी आ जांदा, अल्लाह दा पैगाम लेके आ जांदा। सोनिया इस बेप नू ना इस बाप नू जदों पता चले ना एदे दिल दे उत्ते जो असर गुजरी है, जो एदे दिल दे उत्ते गुजरी है, जो इस दे दिल दे अंदर बात आई है, एदे कन्ना ने नहीं सुनी। सोनिया एदे कोलों सुनो ना एदे दिल ने की आखिया। ए बूढ़ा बाप है, मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने ओ गल्लां जिहड़ियां तेरे दिल दे अंदर साला जो दसते सही ना, ए आंदा सोनिया मेरे आका अलैहिस्सलाम नू आंदा सोनिया जी रब ने तुहानू दस ही दिता। अल्लाह दे नबी जी नारे तकबीर, नारे तकबीर, अजमत मुस्तफ़ा, शान मुस्तफ़ा, मुकाम मुस्तफ़ा ते नबी दियां खांडुल पैंदियां ने। ए बाप दियां शिकायतां करने वाला नौजवान खड़ा ते मेरे आका ने पूछया दे पैसे खर्च करना, आंदा जी सोनिया मैं पैसे खर्च कर लेना वा लेकिन घर दे अंदर ही खर्च करना, एदे भैणां भरावां ते ही खर्च करना ना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने ना इस नौजवान दे तो गिरेबान तो पकड़िया नबी ने ते लिया के इस बाबे दी चोली अंदर सुट दिता। ते मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने ओ नौजवाना तू भी ते तेरा माल भी इस बाबे दा है वे। इन्नी शान इन्ना मुकाम बाप दा, मां दी असमत भी बड़ी है वे, बाप दा शान मुकाम भी बड़ा है वे। अल्लाह कुरान अंदर जिथे भी फरमांदा किते वालिदैन आखिया किते वालिदै आखिया। हजरात मां दी भी इज्जत करो, बाप दा भी एहतराम करो। मां बाप दा एहतराम करोगे, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मां भी तेरे वास्ते जन्नत है, मां भी तेरे वास्ते जहन्नम है वे, बाप भी तेरे वास्ते जन्नत है, बाप भी तेरे वास्ते जहन्नम है वे। की मतलब है वे कि अगर मां दी इज्जत करेगा, मां दा एहतराम करेगा, अल्लाह तेनू जन्नत अता करेगा। अगर मां दिया नाफरमानियां करेगा अल्लाह जहन्नम दा बालन बना देगा। ओए मां दी इज्जत करेया कर, मां दा एहतराम करेया कर, बाप नाल भी प्यार करेया कर, बाप नाल भी मोहब्बत करेया करना। मेरे पाक पैगंबर ने फरमाया बाप बाप दा नाम मुकाम बड़ा, शान बड़ा। मेरे आका ने फरमाया तेरा माल भी तेरा जान भी तू आप भी ना सारा ही इस बाप दा है वे। रब्बी अरहमुहुमा कमा रब्बयानी सगीरा। किते अल्लाह फरमांदे ने वक़ज़ा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसान।